اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام سید الانبیاء امام الہدا ولی بدہا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات پاک واسطے. سامعین و حضرات، ماہ شوال المکرم 1443 ہجری دا پہلا جمعۃ المبارک ہے. 6 مئی 2022 دا
دا خطبہ جمعۃ المبارک دا عنوان اور موضوع اپنے فوج شدگان پیارے دنیا تو ٹر جان والیاں دے حق حقوق دے حوالے نال عرض کرنا چاہنا۔ دین اسلام نے اپنے اندر اتنی وسعت اور ظرف رکھے ہے کسے انسان نو انسان ہون دے ناتے اللہ رب رحمان نے او دے حق تو محروم نہیں رکھیا۔ دنیا کائنات دے اندر انسان آیا ہے، دنیا بچ آن تو بعد دے تمام مراحل دا اللہ احکم الحاکمین نے اور شریعت اسلامیہ نے حق دا خیال رکھے ہے۔ اسی بس اتوں تک جاننے ہاں کہ ماں باپ دا حق ہے، اولاد دا حق ہے، رشتہ داراں دا حق ہے، بھیناں بھراواں دا حق ہے۔ اللہ احکم الحاکمین نے کئی انسانیت دے حقوق قرآن پاک دے اندر بیان فرمائے نے۔ اپنی ربوبیت دا بھی حق بیان فرمایا، پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دا بھی حق، آپ دی بات دا بھی حق، آپ دی شریعت دا حق، آپ دی ختم نبوت دا حق بیان فرمایا، والدین دے حق نو بیان فرمایا، عزیز و اقارب دے حق نو بیان فرمایا، رشتہ دار پڑوسی حتیٰ کہ مسافر دے حق اور مہمان دے حق نو بھی بیان فرما دیتا ہے۔ اسی طرح اللہ احکم الحاکمین نے دنیا کائنات تو جان والے انسان دے حق نو بھی بیان فرمایا ہے، اور سانو چاہیے زندہ انسان اپنے فوت ہون والے دے حق حقوق دا خیال کرے۔ فوت ہون والے بندے دا سب تو پہلا حق انہوں اچھی طرح غسل دیتا جائے، شریعت اسلامیہ دے مطابق غسل دے کے انہوں کفن دیتا جائے۔ لیکن آج کئی بار مشاہدے اندر بھی بات آئی ہے، دیکھن اندر بات آئی ہے، سنن اندر بات آئی ہے کہ دین اسلام تو لوگ اتنے بیزار اور غافل نہیں کہ فوت ہون والے دے بارے پتہ نہیں کہ اسی انہوں غسل کی میں دینا ہے، فوت ہو گیا ہے اسی انہوں کفن کی میں دینا ہے، دفنان دا طریقہ کار نہیں پتا۔ ایسے لوگوں جیڑے دین اسلام تو دور نے، جنہاں نے اپنے اسلام نو اللہ پاک دے اس احسان اور نعمت عظمہ نو سمجھیا نہیں، وہ لوگ اپنے پیارے فوت ہون والے دنیا تو جڑے چلے گئے، اکھاں میٹ گئے، جنہاں دی روح قبض ہو چکی، جڑے اپنے زندیاں دے محتاج ہو گئے نے، اللہ اکبر اللہ، صرف اور صرف دین تو دوری ہے اور گھمنڈ تے غرور تے فخر اور تکبر ہے، جن نے اللہ دے گھر دی حاضری نو پسند نہیں کیتا، مسجد وچ آیا نہیں،
خطبہ جمعہ پڑھیا سنیا نہیں، اور دینی محافل، دروس، جلسے اور کانفرنساں دے اندر جیڑا بندہ آیا نہیں، پرواہ ہی نہیں سمجھی، وہ پھر دین تو اتنا دور ہویا ہے کہ او دا کوئی باپ فوت ہویا ہے، بھائی فوت ہویا ہے، بہن فوت ہوئی ہے، ماں فوت ہوئی ہے، رشتہ دار فوت ہویا ہے، انہوں پھر انج کر کے مغروں لایا ہے کہ جویں کوئی بیگانہ بھی کسے نال برا سلوک نہیں کرتا۔ اس واسطے ویرو یہ ساری چیزاں حق حقوق سمجھن دے واسطے، دین اسلام دی تعلیم اور تربیت حاصل کرن دے واسطے مساجد دا رخ کرنا ضروری ہے۔ مدارس اور نیک علماء علم والیاں دی محفل ضروری ہے۔ دنیا دیا محفلاں اپنی جگہ تے، دنیا دے معاملات اپنی جگہ تے، لیکن جیڑا آخرت والا مرحلہ ہے، آخرت والا معاملہ جیڑا ہے، اپنے عزیز و اقارب دے حق حقوق انہاں دا خیال کرنا یہ بہت بڑی ذمہ داری ہے۔ انسان سمجھدا ہے میری ذمہ داری، میرا فریضہ زندیاں دے واسطے نہیں نہیں نہیں، ایسی کوئی بات نہیں۔ یہ تینوں شیطان نے غفلت کے اندر پایا ہے، شیطان نے تیرے دماغ اور دل دیاں ان تختیاں تے پردہ پا دیتا ہے۔ تیرے فوت ہون والے دا بھی تیرے ہوتے حق ہے، تیرے زندے دا بھی تیرے ہوتے حق ہے۔ اللہ اکبر اللہ۔ ایسے لوگ جڑے آخرت نو ترجیح نہیں دیندے، جنہ لوگاں نے اپنی دنیا نو ہی اپنا اوڑنا بچھونا سمجھے ہے، اپنی دنیا نو اے سارا آخرت دا ساز و سامان سمجھے ہے، ایسے لوگ غافل نے غافل۔ اللہ احکام الحاکمین دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماتے نے والذین اتبعوہم وما علتناہم من عملہم من شیء۔ ایسے لوگ جنہاں نے اپنے ان لوگاں دی پیروی کی تھی جیڑے دنیا تو چلے گئے نے۔ اللہ اکبر اللہ۔ دنیا تو جان والے آندے حق دی بات کر رہے ہیں، دنیا تو جان والے آندیاں جیڑیاں پچھلے آندے زندیاں لوگاں دے اتے ذمہ داریاں نے، انہاں دی بات اللہ دے قرآن نے بیان فرمائی ہے۔ والذین یقولون ربنا اغفر لنا وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ۔ اللہ احکم الحاکمین مال کے کائنات نے اعلان فرمایا ہے، وہ لوگ ایمان والے لوگ، ایماندار لوگ، امانت دار لوگ، دیانت دار لوگ، سچے لوگ، کھرے لوگ اپنے فوت ہون والے اندے پیچھے ایہو جیاں دعاواں کر دینے۔ اللہ اکبر اللہ کہ اے میرے مولا کریم، اللہ سونے اسی تیرے کو دعا کرنے والذین یقولون والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا۔ وہ لوگ جڑے چلے گئے نے، جڑے دنیا تو چلے گئے، والذین جاؤوا من بعدہم جان والیاں تو پیچھے جڑے اے لوگ زندہ نے، او اللہ احکام الحاکمین دے سامنے اللہ دے حضور التجاواں تے دعاواں کر دینے۔ یقولون ربنا اغفر لنا وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ۔ اے اللہ
अल्लाह अरशां वाले परवरदिगार मौला असी तेरे कोलों इन्हां लोगां दे वास्ते बख्शिश दी दुआ करने रब्बाना गफिर लना अल्लाह सानू भी माफ कर दे वली इखवानिना अल्लज़ीना सबकूना बिल ईमान अल्लाह उन्होंने भी मुआफ कर दे उन्होंने भी बख्श दे जेड़े साडे तो पहले ईमान अंदर सबकत लै गए जेड़े साडे तो पहले मुसलमान फौत हो गए। और ये भी बात याद रखो कि दुआ दा हक सिर्फ मुवाहिद बंदे दे वास्ते मोमन बंदे दे वास्ते और मुसलमान बंदे दे वास्ते दुआ करनी जायज़ है। मगफरत बख्शिश दी दुआ ए मोमन बंदे दे वास्ते जायज़ है। फासिक फाजर काफर गैर मुस्लिम और मुशरक बंदे दे वास्ते दुआ करनी मगफरत दी दुआ करनी एदी इस्लाम ने इजाजत नहीं दी ते मोमन बंदा ईमान वाला आंदा अल्लाह सोने वाले खुवानिन अल्लज़ीना सबकूना बिल ईमान अल्लाह जेड़े साडे तो पहले ईमान अंदर सबकत लै गए जेड़े साडे तो पहले मोमन बंदे दुनिया तो चले गए ने अल्लाह उन्होंने भी मुआफ कर दे वला तजअल फी कुलूबिना गिल्लल लिल्लज़ीना आमनू रब्बना इन्नका रऊफुर रहीम अल्लाह साडे दिलां नूं फितने अंदर मुब्तला ना करी अल्लाह साडे दिलां नूं तंगियां दे अंदर मुब्तला ना करी ए अरशां वालिया सोनिया तू ते बड़ा रऊफुर रहीम है तू मालिक कायनात है। ए दुआ ए फौत होने वालियां दे वास्ते करना बहुत जरूरी है और इस दुआ दे अंदर नमाज जनाजा भी है। आओ अज देखो कायनात दे अंदर नमाज जनाजे दे अंदर भी बड़ी खयानत की जाती है अपने फौत होने वाले दे नाल बददयानती की जाती है फौत होने वाले दा हक अदा नहीं किया जाता ते नारे ते गल्लां ते दावे मर गया मरदूद ना फातिहा ना दरूद अल्लाह मेरी तौबा केड़ा जनाजा है अल्हम्दुलिल्लाह अहले हदीस दा जनाजा अल्लाह दे फजलो करम दे नाल अहले हक दा ही वो जनाजा है कि जिदे अंदर दुआ भी पढ़ी जाती है जिदे अंदर फातिहा भी पढ़ी जाती है और दरूद भी पढ़िया जाता है। बाकी जनाजे वेखते रहते हो ना इत्थे जनाब अल्लाह अकबर करके अद्धे मिनट दे अंदर जनाजे नूं फना फिल्ला करके ते इनू मगरों ला के कबर दे सुपुर्द कर दिता जाता है। ये हक नहीं अदा किया गया मर गया मरदूद ना फातिहा ना दरूद केड़ा मौलवी है जेड़ा मस्जिद दे अंदर जनाजा ले आके और या जनाजगाह दे अंदर जनाजा रख के ते फातिहा पढ़ दे इन्हां उलमाए किराम नूं अल्लाह हदायत नसीब फरमाए। इन्हां जनाब अल्लाह अकबर करके जनाजा पढ़े नीतिया सुभानक अल्लाह ये ओ दुआ पढ़िए हालांकि हदीस पाक दे अंदर ऐ सना सुभानक अल्लाह ये जनाजे दे अंदर साबित ही नहीं ये दे अंदर भी कई अल्फाज बोले जाते ने अल्लाह अकबर अल्लाह ते इस तो बाद सूरत फातिहा पढ़ी नहीं जाती। सारी जिंदगी मौलवी ने अपने पीछे खड़े होने वाले नूं फातिहा पढ़न तो रोके है ओए तू फातिहा पढ़ेगा नौज बिल्ला तेरे मुंह दे विच अग पै जाएगी अल्लाह मेरी तौबा ओए कुरान पाक दी तिलावत सूरह फातिहा नूं इस्तिस्ना हासिल है नमाज दे अंदर आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बेशुमार हदीस मुबारका ने कि सूरह फातिहा तो बगैर नमाज ही नहीं कोई नमाज जुमा दी नमाज नहीं ईदैन दी नमाज नहीं जनाजा नहीं फर्ज नहीं नफल नहीं सुन्नत नहीं कोई भी नमाज सूरह फातिहा तो बगैर नहीं। इधर की है जनाजा नमाज वास्ते घरों बंदा वुजू करके आया है ठंडे पानी दे नाल ने वुजू कीता है सर्दी दा मौसम है गर्मी दा मौसम है गर्मी शिद्दत दी दोपहर दे अंदर बंदा चल के मस्जिद विच नमाज पढ़न वास्ते आया है इनू
موقع ہی نہیں دیتا گیا کہ تو سورہ فاتحہ پڑھنی ہے، بلکہ اعلان اس بات دا انکار کیتا جاندا ہے سورۃ فاتحہ نماز دے اندر نہیں پڑھنی، حالانکہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لا صلاۃ الا بفاتحۃ الکتاب۔ او لوگوں فاتحہ اے جڑی ام الکتاب ہے، اے دے تو بغیر نماز ہی نہیں ہوئے گی۔ اللہ اکبر، اللہ زندہ رہندیاں اپنے پیچھے امام نے کسے نو فاتحہ نہیں پڑھن دیتی کہ جی فاتحہ نہیں پڑھنی بس سننا ہے، حالانکہ قرآن سورہ فاتحہ تو بعد جیڑی تلاوت کی دی جاندی ہے انہوں سنن دا حق ہے، انہوں سننا فرض ہے۔ فاتحہ تے مقتدی دے امام دے پیچھے پڑھنی بھی فرض ہے۔ میں دسنا ہے جانا اللہ دے کئی ایسے بندے نے گناہگار خطا کار میں میاں، پر اللہ دے فضل و کرم نال امام اپنے مقتدی نو اجازت بھی دیندا ہے، حکم بھی دیندا ہے اور دینا چاہیے کہ فاتحہ پڑھنی ہے۔ ساری زندگی بندے نو پیچھے امام نے مولوی نے فاتحہ پڑھن نہیں دیتی تے آج او دے جنازے دی واری آئی ہے، اگے میت تے امام میت کھڑا ہے، آج انہیں آپ بھی نہیں پڑھی، کنا حق تو محروم کیتا گیا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اے جنازہ جنازہ اے میت دا حق ہے، پیارے دا حق ہے، فوت ہون والے دا حق ہے کہ اے دے اتے جنازہ پڑھیا جائے، غسل دے کے کفن دیتا جائے، اے دے تے جنازہ پڑھیا جائے تے جنازہ بھی انہیں تحمل مزاج دے نال پڑھیا جائے۔ میرے آقا فرماندے نے اے جنازہ میت دی طرفوں اے میت دے واسطے تہاڈی ذمہ داری بھی ہے، تہاڈی سفارش بھی ہے، تسی میت واسطے سفارش کر دیو تے سفارش اس انداز دے نال کرنی چاہیے۔ اور ویکھیا نا دنیا دا نظام نے کتے تھانے کچہری چوکی اندر کوئی جیل اندر بندہ چلا جاندا ہے، پیچھے سفارشی جاندے نے، سفارش کرن والے جاندے نے، حد الامکان اڈی چوٹی والا زور لگا کے سفارش بندہ کردا ہے کہ یار چودھری صاحب، ایس ایچ او صاحب، تھانے دار صاحب، اے ساڈا دوست یار ہے، اے بندہ بے گناہ ہے یا اے گناہ گار ہے، لیکن اسی سفارش کرن واسطے آئے ہیں، اے دے نال محبت کرو، اے دے نال ذرا تھوڑی شفقت کرو، ساڈی بھی لاج رکھ لو، ساڈی بھی عزت رکھ لو، اینوں ذرا رہائی دیو، اینوں ذرا دے گناہ دی معافی دیو، جڑی اینے کیتی ہے معاف کر دیو، آئندہ تو اسی بھی اینوں سمجھانے ہیں۔ اللہ اکبر، اللہ بندہ اڈی چوٹی والا زور لاندا ہے، بندہ اڈی چوٹی والا زور لاندا ہے، سفارشی بن کے جان والا کہ یار کدے میری بےزتی نہ ہوئے کہ میرے پیچھے فلانا بندہ چودھری آیا ہے، ویسے بڑیاں پھڑا ماردا ہے، بڑا اپنے آپ وچ پھنے کھا باندھا ہے، لیکن ایک تھانے دار نے، ایک ایس ایچ او نے، چوکی انچارج نے یہ گل ہی نہیں منی۔ یہ صرف اپنے دل دماغ دے اندر عزت نو رکھ کے، بےزتی نو مد نظر رکھ کے یہ بندہ پوری سر تاڑا دی کوشش کردا ہے۔ بعض دفعہ انج بھی ہوندا ہے کہ یہ کوشش کرنے والا بندہ نا پلہ ہاردا ہے، پلیوں کوئی 2-4 ہزار 5 ہزار بھی دے کے نا اگلے بندے دی جان چھڈاندا ہے، کیونکہ سفارشی بن کے آیا ہے۔ یہ بھی عزت بےزتی دا مسئلہ ہے۔ اگر کسی چوکی اندروں، تھانے اندروں کسی نو رہائی نہ ملے، سفارش کرنے والے دا اپنا بھی چہرہ جڑا مرجا جاندا ہے، وہ دی اپنی بھی انسلٹ ہوندی ہے۔ تے کی خیال ہے جدو احکام الحاکمین دے دربار اندر کوئی ساڈا پیارا چلا جائے، کوئی باپ چلا جائے، کوئی ماں چلی جائے، کوئی بھرا چلا جائے، رشتہ دار اب دنیا تو چلا جائے، احکام الحاکمین دے دربار اندر اسی جدوں سفارشاں کرنیاں نے، پھر سانو بھی تے اڈی چوٹی والا زور ہی لگانا چاہیے، سانو بھی اپنے تن من دیاں کوششاں کرنیاں چاہیے نے۔ دعا اندر
التجا اندر سب تو بڑی دعا جڑی حدیث تو ثابت ہے، جڑی سب تو سنت اہم ترین حدیث تو ثابت ہے، میت دے واسطے دعا والا معاملہ او نماز جنازہ ہے، نماز جنازہ ہے۔ اللہ دا واسطہ جے اپنے فوت ہون والیاں دے جنازیاں نو ضائع نہ کریا کرو، اپنے فوت ہون والیاں دیاں میتاں انہاں نو مگروں نہ لایا کرو۔ اے جے مر گیا مردود نہ فاتحہ نہ درود، زندہ مولوی صاحب نے پڑھن نہیں دیتا تے اج بندہ فوت ہو گیا تے مولوی نے آپ بھی نہیں پڑھیا، حدیث دا انکار کر دیتا ہے، سنت دیاں مخالفتاں کر لیاں نے۔ اے جنازہ میرے آقا فرماندے نے، حضرت عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میرے باپ نے مینوں وصیتاں کی دیاں، اللہ اللہ، یا عبداللہ ابن عمر ابن عاص نے اپنے بیٹے نو وصیت کی تھی کہ اے میرے بیٹے، میرا جنازہ اتنا جنازہ لمبا ہونا چاہیے، میرے جنازے اندر اتنیاں دعاواں پڑھنیاں نے، اتنی دیر دعاواں پڑھنیاں نے، اتنی دیر اللہ دے سامنے معافیاں دا سوال کرنا ہے، میرے واسطے سفارشاں کرنیاں نے، جویں ایک کسائی اونٹ نو ذبح کر دے، اونٹ نو ذبح کر کے ایدیاں بوٹیاں بوٹیاں کر کے اپنے محلے اندر تقسیم نہ کر دے وے، جتنا ٹائم ایک اونٹ نو ذبح کر کے محلے اندر تقسیم کرن دے ٹائم لگدا ہے، اینا ٹائم میرے جنازے دے اندر دعاواں تے لگا نہیں، اینا لمبا میرا جنازہ ہونا چاہیے، اینیاں لمبیاں سفارشاں میرے واسطے اللہ رب رحمان دے کولوں کرنیاں نے۔ اور اے بھی الفاظ نے کہ او جڑے محلے اندر گوشت پہنچ جائے او محلے دار گوشت نو پکا کے ہانڈی اندر ابال کے کھا نہ لین، اتنا لمبا میرا جنازہ ہونا چاہیے۔ اللہ اللہ، کئی حدیث پاک اندر کئی روایات نے آپ علیہ السلام نے جنازہ پڑھایا تے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ہر بندہ ایک خواہش کردا ہے، اپنے دل دماغ اندر ایک تڑپ رکھدا ہے، کاش کہ آج میرا جنازہ ہوندا، میرے جنازے تے انیاں دعاواں پڑھیاں جاندیاں، اللہ مینوں معاف کر دیندا۔ اج 2-4 منٹ ود جنازے اندر لگ جانا تے لوگ مولویاں نو گالاں کڈن لگ پیندے نے۔ یقین کرو اسی آپ خود اپنے انہاں گناہگار اکھاں نال دیکھے ہے کہ جڑے لوگ بڑے دعا دے قائل ہوندے نے، سالے ثواب دے بڑے جناب چڑھاوے تے دیگاں تے ساتے تے چالیے کرن والے کہ لو جی کی لے گیا، سارا کچھ ایتھے ہی چھڈ گیا نا، اسی او دے پیچھوں سادہ بھی نہیں کر سکتے، چالیا بھی نہیں کر سکتے۔ اللہ رب رحمان دی عزت دی قسم ہے، جدوں جنازے دی واری آندی ہے پیچھے ہو کے بہ جاندے نے، اے تے مولوی ٹائم ہی بڑا لاندا ہے۔ اللہ اکبر۔ ایک نا مولانا صاحب بینک سٹاف دے نے، اکرم صاحب، مولانا اکرم صاحب، اے مغل برادری دے نال انہاں دا تعلق ہے، اے جنجاتے گاؤں دے اندر انہاں دے رشتہ دار نے تے او سارے ساتے چالیے والے نے۔ اللہ اکبر اللہ۔ اے انہاں دا اوتھے کوئی عزیز فوت ہویا، اس اللہ دے ولی نے جنازہ پڑھایا، لمبیاں لمبیاں دعاواں کیتیاں تے ایک بندہ نا پیچھے کھلوتا اے آکھی جائے یا اللہ اس مولوی نو چک لے، یا اللہ اس مولوی تو جان چھڑا، یا اللہ مولوی نے سانو ایتھے بن لیا۔ اللہ میری توبہ، یا اللہ کی بن گیا ہے؟ ایڈے ایڈے ظالم لوگ کہ اپنے مریاں نو بھی معاف نہیں کر دے، مریاں دا حق بھی نہیں دین دے۔ دنیا دے حق ہے نا کہ کسے دا کھا لیا، پلاٹ تے قبضہ کر لیا، مکان تے قبضہ کر لیا، کسے کو پیسے لے لے، قرض لیا، دیتا نہیں۔ مرن والے دا اے حق ہے کہ وہ دی دعائے مغفرت کیتی نہیں۔ اللہ اکبر اللہ۔ جنازہ مرن والے دا حق ہے، فوت ہون والے دا حق ہے زندے دے اتے کہ وہ دا جنازہ پڑھیا جائے، او دے واسطے اللہ دے حضور بخشش دی دعا کی دی جائے، اس تو بعد انہوں عزت دے نال، احترام دے نال قبر دے اندر اتار کے پردہ پوش کیتا جائے۔ آج غیر مذاہب اسلام تو ہٹ کے باطل مذاہب دے اندر سنیاں سنائیاں اور کئیاں بزرگاں نے دیکھیا بھی ہوئے گا، اور ویسے بھی ٹی وی ڈرامے انہاں دے وچ بھی نا ہندو رسم و رواج اپنے
وہ اپنا کلچر پیش کر رہے ہیں کہ فوت ہویا ہے بندہ انہوں زندہ دی میت نو جلا دیتا ہے راکھ نو ہواواں دے اندر اڑا دیتا ہے یہ بھی ظلم زیادتی میت دے نال اپنے پیارے دے نال جنازہ پڑھن تو بعد قبر دے اندر انہوں دفنانا چاہیے اور دفنان دے واسطے سب تو ضروری بات ہے سن لو میت نو غسل دینا بڑا اہم ترین عمل ہے اجر و ثواب ہے آپ علیہ السلام نے فرمایا جڑا میت نو غسل دیندا ہے اللہ اس بندے دے گناہ بھی معاف کر دیندے نے لیکن ایتھے کی ہے مولوی صاحب نو لبو مولوی صاحب نو لے آؤ مسجد خادم نو لے آؤ او میت نو غسل دے وے حالانکہ آپ علیہ السلام دا حکم ہے آپ دا فرمان ہے کہ میت نو غسل او دے قریبی رشتہ دار دے جنہ زیادہ قریبی ہوئے گا بیٹا اپنے باپ نو غسل دے گا جنی محبت نال ہمدردی نال اور جنہ تسلی نال بیٹے نے باپ نو نوا دینا ہے غسل کروا دینا ہے غسل دینا ہے اور نہ کوئی دوسرا بندہ خیر خواہی نہیں کرے گا اس واسطے آپ علیہ السلام نے فرمایا یارو اپنے بیٹیاں نو اپنے بھراواں نو پتراں نو بھتیجیاں نو پریویاں نو پوتیاں نو دوتیاں نو اسلام دے قریب کرو اسلام دی تعلیم تو انہاں نو آگاہ کرو تاکہ آمن والے وقت اندر تواڈے جنازے کفن دفن دا وہ آپ انتظام کرن یہ جناب پوتے دوتے بھتیجے پریویں پتر پیچھے ہو کے لٹھے تے کرنڈیاں پا کے کھڑے ہوندے نے کیونکہ نیڑے لگے دا تے وٹ پہ آ جائے گا تے مولوی صاحب اپنی مرضی نال پھر جنہ کو ہوندا ہے وہ بیچارہ کر لیتا ہے کیا فوت ہونے والے دا بینک بیلنس وہ مولوی دے نام کیتا جاندا ہے وہ مسجد خادم دے نام کیتا جاندا ہے غسل دین والے بندے نو کو دے وچوں کچھ حصہ دیتا جاندا ہے اور یار مرن والے فوت ہونے والے دا مال او دی جائیداد او دے ونڈن پتر بھتیجے بھنیویں پوتیاں دوتیاں نو وراثت ملے تے او دے نوان تو آن دا انتظام کوئی غیر آگے کرے یہ انصاف ہے کہ میں تو آنو اللہ اور اللہ دے رسول دا حکم دس رہے ہیں الحمدللہ سانو موقع ملے نا اسی غسل شوق نال دینے ہیں تاکہ اللہ ساڑھے گناہ معاف کر دے لیکن اسی تواڈی بھی خیر خواہی کرنے ہیں کہ یار تانوں بھی اس چیز تو آگاہ ہونا چاہیے اس عمل دے بارے پتہ ہونا چاہیے کہ کتنا اجر و ثواب ہے اور یہ حق کے مرن والے دا اپنے بیٹے تے بھتیجے تے پتر تے بھرا ویر تے کہ اے میت نو آپ غسل دے وے وارث اس شریعت دا حکم ہے اور جنازہ قبرستان دے اندر دفن کرنا ایک قریبی رشتہ داراں دا حق ہے عورت دے واری آئے نا تے غیر محرم نو قریب نہیں آنا چاہیے یہ واقعی حق بات ہے کہ پتہ ہے کیوں اس سارے قریبیاں نو حکم دیتا گیا ہے اس واسطے کہ میت دے جسم دے اتے کوئی ایسا نشان کوئی عیب ہوتا ہے اللہ پاک نے پردہ رکھے ہے کوئی کفن دے گا غسل دے گا وہ دا کوئی عیب کوئی بندہ ویکھ کے تے کتے باہر نہ بیان کرے میت دے عیباں تے پردہ پانا اے بھی حکم ہے میت دے فوت ہوئے بندے دے گناہاں تے او دیاں برائیاں تے او دیاں کیتیاں تے پردہ پانا اسلام دا حکم ہے او دے بدن دے تے جڑے عیب کوئی نشان یا کوئی ایسی چیز ہے او جڑی بندہ ویکھ کے یا سن کے کراہت محسوس کردا ہے دور ہوندا ہے یا دل وچ کوئی نفرت پیدا ہوندی ہے ایسی چیز نو چھپانا بھی اسلام دا حکم ہے اس واسطے حکم دیتا گیا ہے کہ مرد یا عورت اینو غسل دیتا جائے تے دی شرمگاہ نو چھویا نہ جائے ہاتھ نہ لگایا جائے اے خطبہ جمعہ ہے یہ تعلیم و تربیت دے واسطے میں آخری بات کر کے انشاءاللہ بات ختم کرنا تفصیل دے نال آئندہ خطبہ جمعہ دے اندر انشاءاللہ یہ سارے میت دے حق حقوق بیان کیتے جان گے لوگ سوال کرتے ہیں لوگ سوال کرتے ہیں اور یارو شرم والی بات نہیں اگر انہاں باتاں شرم کران گے اسی تانوں نہیں دساں گے تسی نہیں سنو گے تے کیویں تانوں مسائل دا پتہ لگے گا کیونکہ اسی گھراں وچ تے حدیثاں رکھنیاں نہیں قرآن دا ترجمہ گھر بیٹھ کے پڑھنا نہیں بچیاں نوں پڑھانا نہیں
مولوی صاحب تے چھڈیے جمعے والے دن چلو فرض ادا کر لیا اللہ اللہ خیر صلاح، جے کوئی پیچیدہ مسئلہ کسی نے بیان کر دیتا لو جی یہ حیا ہی نہیں ہے گی، یہ لو جی شرم ہی نہیں کی. اور یار شرم کہاں دین اسلام وچ؟ شرم تے حلال حرام دی تمیز وچ. حرام کھان لگیا شرم کرو، گالی گلوچ کرن لگیا شرم کرو، یا کسی دے عیب دھبا لان لگیا شرم کرنی چاہیے. سوال کیتا جاتا ہے کہ میت بندہ فوت ہویا ہے تے او دی زیر ناف شیب کر دئیے کہ نہ؟ اس چیز دا اسلام نے سانو مکلف نہیں بنایا. او دا تے او دے اللہ دا معاملہ ہے. غسل دینا 57 کروانا یہ حق کے فرض ہے، پیٹ نو دبا کے تاکہ کوئی پیٹ دے وچ کھادا پیتا کوئی اڑیا منہ دے وچ وہ باہر آ جائے، کفن نہ خراب ہوئے. اس واسطے 57 کروانا وٹانی کروانی یہ جائز ہے. زیر ناف وال تراشنا یا شیپ کرنا یہ اسلام نے حکم نہیں دیتا. یہ پردہ پوشی ہے، پردے اندر ہی بات رہن دینی چاہیے. اللہ دی بارگاہ اندر دعا ہے جو سنیا سنایا ہے، اللہ عمل دی توفیق عطا کرے.